السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ثاني اثنين إذ هما في الغار اللهم صل على محمد وعلى آل محمد
محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللہ پاک دا بہت بڑا فضل ہے کہ جس رب نے سانو ساریاں نو مسلمان بنایا۔ اللہ پاک دا بہت بڑا فضل ہے کہ جس رب نے سانو ساریاں نو عقیدہ توحید عطا فرمایا۔ اللہ پاک دا بہت بڑا فضل ہے کہ جس رب نے امام اعظم، قائد اعظم، خطیب اعظم، مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنا ہے۔ پیارے بھائیو، رب نے میرے نبی نو جو چیز بھی عطا فرمائی ہے وہ اللہ عطا فرمائی ہے۔ یعنی اگر پیدائش ہوئی ہے تو مکہ شہر دے اندر ہوئی ہے، مکہ شہر بھی ساریاں شہراں نالوں اعلیٰ شہر ہے۔ اگر میرے نبی دی ولادت ہوئی ہے جس خاندان دے اندر، وہ خاندان اعلیٰ خاندان دے اندر ہے، اور جو کتاب رب نے میرے نبی نو عطا فرمائی ہے وہ ساری آسمانی کتاباں نالوں اعلیٰ کتاب ہے۔ یعنی اللہ نو میرے نبی نال اتنا زیادہ پیار ہے کہ جو چیز بھی عطا فرمائی ہے وہ میرے محبوب نو اللہ نے اعلیٰ عطا فرمائی ہے۔ جس طرح کائنات دی جڑی چیز بھی ہے وہ اعلیٰ اور بلند اور عظمت والی عطا فرمائی ہے، اس طرح ہی اللہ نے میرے نبی نو دوست بھی اعلیٰ عطا فرمائے۔ جڑا یار تے بیلی تے دوست تے فرنڈ اللہ نے دیتا ہے نا، ان دی بھی کائنات وچ مثال نہیں ملدی۔ ساڑیاں بھی یاریاں نبی نال، محبتاں نبی نال، چاہتا نبی نال، عقیدتاں نبی نال، دل لگیاں نبی نال، حبداریاں نبی نال، لیکن جویں حبداری تے دل لگی نبی دے اس یار نے کیتی ہے جن دا نام ہے صدیق اکبر، کائنات وچ ایویں دی مثال کسے نوں بھی ملدی نہیں۔ میں دسنا چاہنا کہ آخری نبی دا پہلا دوست کون ہے؟ نبی آخری ہے، لیکن جڑا پہلا دوست بنے ہے ان دا نام کی ہے؟ ایک اس حوالے نال جو بھی خطیب ہے وہ آج دا جمعہ عمومی طور تے شان صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی شان دے اندر پڑھا رہے ہیں، کیونکہ 22 جمادی الثانی نو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی وفات ہوئی۔ سب تو پہلے میں مختصر یا تعارف تواڈے سامنے رکھاں گا کہ انہاں دا نام عبداللہ ہے، اصل نام ابو بکر نہیں بلکہ نام عبداللہ ہے، اور انہاں دی کنیت ابو بکر ہے، اور 2 لقب میرے رب نے اور میرے نبی نے عطا فرمائے نے صدیق اکبر نو۔ پہلا لقب صدیق ہے، دوسرا لقب عتیق ہے۔ صدیق نو صدیق کیوں آدھے؟ اس واسطے کہ سب تو پہلے جس میرے نبی دی تصدیق کی تھی، جدو کسے نے بھی تصدیق نہیں کی تھی، ہر کوئی تکذیب کر رہا ہے، تے میرے نبی دے یار ابو بکر نے تصدیق کی تھی، اس واسطے انہاں دا لقب صدیق ہے۔ دوسری وجہ کہ صدیق نو صدیق کیوں آدھے؟ دوسری وجہ یہ ہے کہ جدو رب نے میرے نبی نو معراج کروائی، آسماناں دی سیر کروائی، جدو آ کے میرے نبی نے لوگاں دے سامنے دسیا کہ میں معراج کر کے آیا،
رات دے کچھ حصے دے اندر میں جنت جہنم ویکھ کے آیا، مسجد اقصی بیت المقدس وچ بھی گیا تے سارے نے جھٹلایا۔ صدیق نے آکھیا اے ابو جہل تو آنا ہے کہ نبی نے رات دے کچھ حصے دے اندر معراج کر کے آئن، آسماناں دی سیر کر کے آئن، اے تو اجے نکی گل ہے، جے نبی اس تو بھی وڈی گل کرن تو میں انہاں دی بھی تصدیق کر دیاں۔ تری وجہ کی ہے صدیق نو صدیق کیوں آ دے؟ زندگی دے اندر کوئی بھی ایسا کام کیتا نہیں ہے جن دی وجہ نال میرے نبی صدیق نال ناراض ہو جاوے، کدی بھی کام نہیں کیتا۔ 63 سالہ زندگی اور ہر وقت نبی نال، دن نو بھی نبی نال، رات نو بھی نبی نال، صبح نو بھی نبی نال، میدان وچ بھی نبی نال، بازار وچ بھی نبی نال، ہر تھاں تے نبی دے نال، جتے نبی جانا ہے نال صدیق جانا ہے، ہر جگہ تے جانا ہے نال صدیق نے جانا ہے، لیکن کدی ایسا کام نہیں کیتا جن دی وجہ نال میرے نبی صدیق تے ناراض ہویا۔ چوتھی وجہ کی ہے صدیق نے آج تک پوری زندگی دے اندر کدی جھوٹ نہیں بولیا۔ صدیق نے آج تک نہیں جھوٹ بولیا، جو مرضی معاملہ بنے، جو حالات و احوال ہوئے، صدیق نے آج تک جھوٹ نہیں بولیا۔ اس واسطے صدیق نو صدیق۔ والد دا نام ابو قحافہ ہے، ماں دا نام ہے ام الخیر، اور رب نے بڑیاں شانہ دے نال تے بڑیاں عظمتاں دے نال نوازیا ہویا ہے۔ میں صدیق دے بچپن دے بھی حالات اور چند واقعات تیرے سامنے پیش کرانگا۔ صدیق دی جوانی اور اسلام تو پہلے انہاں دی حالات زندگی کی آئی، اور اسلام تو بعد دعا کرو کہ اللہ پاک مینوں حق پاک سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ مینوں تانوں سن کے سنا کے اس دے اوتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان اللہ پڑھو، میں قرآن پڑھوں۔ ثانی بڑی وسیع انداز دے اندر بیان کیتی ہے، کیونکہ صدیق نو میرے نبی نال پیار ہے، صدیق نو میرے نبی نال پیار ہے، اور سب تو وڈی گل ہے کہ رب بھی صدیق دے نال بہت زیادہ پیار کر دینے۔ قرآن دا دوسرا مقام شان صدیق دے بارے میں والذی وصدق به اولئک هم المتقون۔ ہر بندہ بچپن دے حالات دے اندر، جیڑا بھی کوئی بچپن دے اندر ہوئے، کوئی نہ کوئی غلطی ہو جاتی ہے، بچپن دے اندر مسٹیکاں ہو جاتی ہیں، کیونکہ ادو علم نہیں ہوتا کہ آیا کم چنگا کم کیڑا ہے، ماڑا کم کیڑا ہے، برا کم کیڑا ہے، گناہاں کم کیڑا ہے۔ لیکن صدیق دی زندگی ایسی زندگی ہے، بچپن دے اندر بھی کوئی برا کم کیتا نہیں ہے، کوئی غلط کم کیتا نہیں ہے۔ ہاں ہاں مورخین لکھ دینے صدیق دی 4 سال عمر آئی، باپ ابو قحافہ آدھائے اے عبداللہ پوجا کرن واسطے جانی ہے، آ میرے نال عبداللہ آپا پوجا کر لویے، بتاں دی پوجا کریے۔ صدیق
چلے گئے نے باپ دے نال چلے گئے نے جدو بت خانے دے اندر چلے گئے نے جدو جناب اینا جڑے انہاں نو خدا بندے آن انہاں دے کولوں جدو چلے گئے نے ہاں ہاں باپ آندا لے دی عبادت کر ابو بکر دی عبادت کر حضرت ابو بکر آندے نے ابا جی میں انہاں دی عبادت نہیں کرنی ہے میں انہاں نو رب نہیں سمجھنا ہے 4 سال عمر ہے اس عمر دے اندر تا بچیاں نو صحیح طریقے گل کرن دا بھی انداز نہیں ہوندا ہے ہائے میرے پیارے بھائیو لیکن رب نے میرے نبی واسطے اللہ یار جو چننا گا پوری زندگی دے اندر برا کام کیتا نہیں ہے بچپن دی حالت دے اندر بھی نے ہاں کہا دے ابا جی رب سمجھ دے ہو نہ کسی نو ویکھ دے نے نہ کوئی شے سن سکدے نے ابا جی نہ کوئی شے کھا سکدے نے ہائے میرے پیارے بھائیو کوئی سے چیز دی حاجت بھی نہیں رکھ سکدے نے ہاں ابا جی میں ایک آزمانا چاہنا میں تانوں بھی انہاں دی طاقت دکھانا چاہنا میں ایک نو پتھر مارنا اگر خدا ہوئے گا اگر حاجت روا ہوئے گا اگر مشکل کشا ہوئے گا اگر رب ہوئے گا تے اپنے آپ نو پتھر تو بچا لے گا اگر پتھر تو اپنے آپ نو نہ بچا سکیا معلوم اے ہوئے گا جڑا اپنے آپ دی حفاظت نہیں کر سکتا وہ ساڑیاں حفاظتاں کی میں کرے گا جڑیاں اپنی مشکلہ دور نہیں کر سکتا ساڑیاں مشکلہ کی میں دور کرے گا جڑیاں اپنی حاجتاں پوریاں نہ کر سکیا وہ ساڑیاں حاجتاں کی میں پوریاں کرے گا پتھر اٹھایا ہے بہت نو پتھر ماریا ہے بہت جناب ڈگ پہ علامہ صاحب ڈگ پہ اپنی حاجت بھی پوری نہیں کر سکیا آدھے لے ابا جی جنوں رب سمجھ دے ہو وہ اپنے آپ نو میرے پتھر تو نہیں بچا سکیا ابا جی سانو مشکل تو میں بچائے گا 4 سال عمر بچپن دے حالات دے اندر بھی بتاں دی پوجا نہیں کیتی ہائے میرے پیارے بھائیوں اگر میں بچپن ہی بیان کرا میرا ٹائم کمپلیٹ ہو جائے گا لیکن آتنو جوانی چلے کے جاما جس دور دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جس دور دے اندر اللہ دی پرورش ہوئی ہے جس دور دے اندر اللہ دی پیدائش ہوئی ہے بڑا زیادہ برا دورہ بڑا گھٹیا دورہ شراب نوشی بھی عام آئی زناکاری بھی عام آئی لوگ نہ مانو میں دیان نہ بہنو میں دیان شراباں دے اڈے عام نے زناواں دے اڈے عام نے بدکاریاں دے اڈے عام نے قتل و غارت دے جناب بازار گرم نے لیکن صدیق نے اسلام تو پہلے بھی کدی شراب نہیں پیتی ہے اسلام تو پہلے بھی کدی شراب نوشی کیتی نہیں ہے شراب کدی پیتی نہیں ہے ہائے میرے پیارے بھائیو اسلام جدو قبول کر لیا تے کہ میں شراب پیون گئے زنا اتنا زیادہ عام ہو گیا سی جڑے شعراء اس وقت شاعر لوگ آن او ایویں کردے آن کہ اپنی شاعری دے اندر عورتاں دی شرم گاواں دا تذکرہ کردے آن اتنا برا دور ہو گیا سی اتنا فحشی والا دور ہو گیا سی لیکن صدیق نے زمانہ جہالت دے اندر صدیق نے اسلام تو قبل بھی کبھی زنا نہیں کیتا ہے اور کبھی شراب نانے نہیں پیتی ہے اسلام تو پہلے ہی نہیں کیتا تے یاری کندے نال لگی ہے یاری بیلی ہن کون ہے تاجر آنے بہت بڑے تاجر آن یمن لے جا کے اے تجارت کر دے آن یمن لے شام لے مصر لے جا 7 دکاناں آنے نا دی 7 کپڑے دیاں 7 دکاناں آنے ہاں ہاں کپڑے دی 7 دکاناں نے جدو میرے نبی دے نال یاری لگ گئی ہے ہاں میرے نبی دی عمر 40 سال ہو گئی اللہ نے نبوت عطا شرط سجایا ہے اور میرے نبی دعوت دیتی ہے پہلی دعوت اپنے یار صدیق نو دیتی ہے آدھنے اے صدیق اللہ نے مینوں
نبی بنا کے بھیجے اور میں دعوت دینا چاہنا کہ حاجت روا اللہ نو مان لو مشکل کشا اللہ نو مان لو معبود اللہ نو مان لو صدیق نے کوئی سوال ہی نہیں کیتا ہے صدیق نے کوئی گل ہی نہیں کی ہے صدیق نے کوئی پوچھیا ہی نہیں ہے صدیق نے کوئی نشانی منگی نہیں ہے آدھے نے سنے نبی جی یاری بڑی پکی یاری ہے میری توڑے نال پیار بہت زیادہ ہے سونے جی میں تسی آدھے نے میں توڑی بات نو زبان نال بھی قرار کرنا اور توڑی بات نو دل دے نال بھی مان لیا ہے اشہد ان لا الہ الا اللہ میرے نبی نے بات کی دی ہے یا میرے نبی نے گل کی دی ہے فوراً کلمہ پڑھ کے مسلمان ہو گئے آخری نبی دا پہلا یار آخری نبی دا پہلا دوست کون بنیا صدیق بنیا جدو سارے نے تکذیب کی تھی سکا چاچا جو بول پیا محمد نعوذ باللہ تیرے ہاتھ ٹوٹ جان تو ہلاک ہو جاوے لیکن صدیق نے کوئی گل بھی نہیں کی دی ہے آدھے سنے نبی جی صدیق توڑی بات نو منن واسطے تیار ہو گئے نے دل نہ خوش کر دے ماں سبحان اللہ پڑھو جندہ یاری چ پہلا نمبر جندہ یاری چ پہلا نمبر جیڑا روزے وچ وی اندر جندہ یاری دا پہلا نمبر جیڑا اج وی روزے دے اندر میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جندہ یاری چ پہلا نمبر ہے جیڑا اج وی روزے دے اندر میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر میرے نبی دا جد دشمن زمانہ میرے نبی دا جد دشمن زمانہ اس ویڑے آقا دا ابو بکر دیوانہ میرے نبی دا جد دشمن زمانہ اس ویڑے آقا دا صدیق دیوانہ اللہ چون کے یار نو یار دیتا اللہ چون کے یار نو یار دیتا اللہ چون کے یار نو یار دیتا اے توڑ پہرے دار دیتا اللہ چون کے یار نو یار دیتا اے توڑ پہرے دار دیتا میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر ثانیس نہیں اذہما فی الغار ہاں جدو کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے ہن اے نہیں ہے کہ بس بیٹھ گئے نے پھر میرے نبی دے نال ہاتھ بٹایا ہے جو بھی میرے نبی نے کام کیتا ہے لوگاں نو نیکی دی دعوت دیتی ہے صدیق نے بھی نیکی دی دعوت دیتی ہے لوگاں نو میرے نبی نے برائی تو روکے آئے صدیق نے بھی برائی تو روکے آئے یعنی سانو صدیق پیغام دینا چاہ رہے نے پاویں کوئی بھی ہوئے اے نیکی دی دعوت دینی سارے آتے فرد ہے سارے آتے فرد ہے پاویں کوئی مولوی ہے پاویں کوئی خطیب ہے پاویں کوئی ادیب ہے پاویں کوئی عالم ہے پاویں کوئی عالم نہیں ہے جو بھی ہے نیکی دی دعوت دینی ہے صدیق ہن بیٹھے نہیں نے سب تو بڑے اپنے گھر والے اگڑوں آئے نے گھر تو تبلیغ شروع کیتی ہے آدھنے ہے میرے گھر والے میں
تا محمد دی جناب غلامی نو قبول کر لے، میں محمد نو اپنا رہبر مان لے، میں محمد نو اپنا مرشد مان لے، جن دی 40 سال تک آج توڑی کدی غلطی اور برائی ہوئی نہیں ہے، میں انہوں اپنا پیر مان لے۔ ہائے میرے پیارے بھائیو، گھر والےاں نوں تبلیغ کیتی، گھر دے کچھ فرد بیٹیاں یا بیٹے کچھ مسلمان ہو گئے، پھر جناب اپنے دوستاں کو چلے گئے نے۔ دوست کون ہے؟ حضرت عثمان دوست ہے۔ دوست کون ہے؟ عبد الرحمن بن عوف دوست ہے۔ دوست کون ہے؟ سعد بن ابی وقاص دوست ہے۔ دوست کون نے؟ جناب 10 دوستاں نو جا کے جناب دعوت دیتی ہے، اور دعوت انہاں دی دعوت نو دوستاں نے قبول کر کے تے میرے نبی دی نبوت نو ساریاں نے تسلیم کرنے آئے۔ انہاں بیٹھے نہیں نے، انہاں نے دعوت دینی شروع کی تھی تے ہاں میرے نبی لکھیا دعوت چھپ چھپ کے دعوت دین دے آن ارکم میں نبی ارکم دے گھر دے اندر دعوت و تبلیغ دا کام شروع کر دینے۔ اور صدیق تیری بہادری نو سلام ہے، صدیق تیری محبت نو سلام ہے۔ صدیق دے سنے نبی جی اے میرے پیارے نبی جی، ہن میرا دل کر دے تسی سچی بات لے کے آئے ہو۔ فرمایا جی سچی بات لے کے آیا، تسی حق والی بات لے کے آئے ہو جی، میں حق والی بات لے کے آیا، تہاڈی اللہ بات ہے جی، میری اللہ بات ہے۔ سونیا میں صدیق جناب اصرار کر رہا، آپ دعوت اعلانیہ شروع کیوں نہیں کر دے؟ بیت اللہ چ جا کے دعوت کیوں نہیں شروع کر دے؟ جدو سچی جو بات ہے تے لکن دی گل کیڑی ہے؟ حق دا اعلان کر دینے آئے، اعلانیہ اعلان کر دینے آئے، بیت اللہ چ اعلان کر دینے آئے، سارے نو پتہ لگ جاوے میرے نبی آدھے صدیق اجے اپنے کھڑی اتنی طاقت نہیں ہے، صدیق اجے اتنی ہمت نہیں ہے کہ اعلانیہ دعوت مشرکین نو دیوی ہے۔ صدیق بار بار اصرار کر دینے، ایک دن نبی نے آکھیا چل صدیق میں تیری گل نو مان لینا تے بیت اللہ دے وچ جا کے آپا تبلیغ کرنے آئے۔ ڈاری کوئی ہن اے تہا نہ دور ایسا کہ کوئی حق دا اعلان کردا تے ماراں نو پاؤندیاں، لیکن کوئی ڈاری نہیں ہے۔ ہن ٹر پے گھر چوں نکلے ٹر پے بیت اللہ تے بیت اللہ دے سید مشرکین دی ٹولیاں بن کے بیٹھیاں ہوئیاں نے، اے گماش تے اے بدماش بیٹھے ہوئے نے۔ ہائے میرے پیارے بھائیو، میرے نبی تشریف فرما نے، صدیق کھڑے ہو گئے نے، پیارے صدیق اٹھ پئے نے، میرے نبی دی نمائندگی کرنا واسطے اٹھ پئے نے۔ آج تو نمائندگی کرنا ہے، آج تو سپورٹ کرنا ہے وزیر اعظم تے وزیر اعلیٰ دی۔ صدیق تیری عظمت نو سلام ہے، صدیق تیری شان نو سلام ہے۔ صدیق اٹھے پیڑا میرے نبی دا یار صدیق ہے، جن نے سب تو پیڑے میرے نبی دی موجودگی دے اندر خطاب فرمایا ہے۔ وہ صدیق دی ہستی ہے اور دنیا کے نام اندر ہستی نہیں ہے جن نے نبی دی موجودگی دے اندر خطاب کیتا ہے۔ صدیق اندر مکہ دے لوگ اے محمد آیا ہے، اے تانوں حق لے بلاندا ہے، تانوں سچ لے بلاندا ہے، اے رب لے بلاندا ہے۔ یا بات کیتی مشرکین تے بپر پئے نے، بپر پئے نے، غصے دے اندر ہو پئے نے، آئے نے جناب صدیق نو مارن لگ پئے نے، سزا دیون لگ پئے نے۔ کوئی جناب ایدو ہوندا ہے چاڑ ماردا ہے، کوئی ایدو ہوندا ہے مکہ ماردا ہے، کوئی ایدو ہوندا جناب ایک تو جناب ایسی ایک بندہ نے حد دراز کر دیتی ہے کہ اپنی جُتی اتار لئی ہے۔ صدیق دے چہرے تے ماری جا رہا ہے، شرم آندی نہیں ہے۔ جدو غیرت نہ ہوئے تے بندہ جو مرضی کرے، جُتی اتار لئی ہے۔ صدیق نو ماری جا رہا ہے، صدیق نو سزا دتی جا رہا ہے، سارے ماری جا رہے نے، کوئی میرے نبی نو ماری جا رہے نے، کوئی صدیق نو ماری جا رہے نے۔ انہاں دا خاندان بنو تمیم جناب بنو تیم خاندان آیا ہے، انہاں کہ او مکہ دے لوگو صدیق نو ماری جا رہے ہو، تسی انو حق اللہ سمجھ دے ہو، اس واسطے ماری جا رہے ہو۔ خبردار ہن کوئی ابو بکر دے نزدیک آیا تو
تہاڈی تے ساڈے درمیان جنگ ہو جائے گی۔ ہن کوئی صدیق دے نزدیک نہ آوے تے صدیق نو اٹھایا ہے، اٹھاون لگے تے اٹھیا نہیں جا رہا، ٹریا نہیں جا رہا، بیٹھیا نہیں جا رہا۔ مورخین لکھ دینے کہ چادر لے کے آئے نے، چادر دے اندر صدیق نو بن دیتا ہے، بن کے گھر دے اندر لے کے گئے نے، بے ہوش ہو گئے نے، ہوش کھو بیٹھے نے۔ کافی دیر تو بعد ہوش آیا ہے صدیق نو، جدو ہوش آیا ہے رشتہ دار اور ماں ام الخیر پانی لے کے آئی ہے، کھانا لے کے آئی ہے۔ جدو کھانا لے کے آئی ہے تے صدیق کہندا اے امی جی، سبحان اللہ بڑا جملہ دیوا، آیا تیریاں بھی نبی نال یاریاں، آیا میریاں بھی نبی نال یاریاں، آیا صدیق دی یاری ویکھ لے، آندا اے امی جی ہاں دسو میرے نبی دا حال کی ہے، دسو میرے نبی دا حال کی ہے۔ ہن رشتہ دار غصے ہو گئے، آدھے تو اندے مگر دا مارا کھا دیا، حالو بے حال ہو گئے، بے عاش ہو گئے، ہجے تینو نبی دی فکر ہے۔ آدھے نے اللہ دی قسم اتنی دیر تک میں پانی نہیں پیواں گا، اتنی دیر تک میں کھانا نہیں کھاواں گا جدوں تک مینوں میرے یار محمد دا پتہ نہیں چلا جائے گا۔ رشتہ دار غصے چوکے وگ، ماں ہوندی ہے نا، ماں رک گئی، ماں نو کافی چر بعد آندا ہے صدیق اماں جی میرے نبی دا پتہ کوئی نہیں، نبی کتھن میں ویکھنا چاہنا۔ تے اماں دی ہے بیٹا کوئی گل نہیں ہے، بیٹا کوئی گل نہیں ہے۔ عمر بن خطاب دی ماں ام جمیل کو پتہ لے لینے کہ محمد کتے ہے، جناب انہاں دے گھر چلیاں گئیاں نے، پتہ لگیا کہ نبی ارکم دے گھر موجود نے۔ ہن صدیق کو چلیا نہیں جا رہا، صدیق کو اٹھیا نہیں جا رہا، ایک جناب کندے تھلوں جناب ابو بکر دی ماں نے آسرا دے لے، ایک کندے تھلوں حضرت عمر دی ماں نے آسرا دے لے، اینا دوما جناب بزرگ عورتاں نے سہارا دے کے لے جا رہی ہیں، چلتے جا رہے ہیں۔ یا جناب ارکم نبی ارکم دا دروازہ کھڑکایا ہے، جدو دروازہ کھلے گیا ہے، این میرے نبی تشریف فرمان ہے، میرے نبی بیٹھے ہیں، صدیق دی نظر میرے نبی دے پئی ہے، تے میرے نبی دی نظر صدیق دے پئی ہے، تے دونوں دی اکھاں ڈل پئیاں نے، ہنجو آ گئے نے، جلدی دے نال دوڑ کے صدیق میرے نبی دے گڑ آیا ہے اور نبی دے گڑ لگ گیا ہے۔ آدھے نے سنے نبی جی تہاڈا حال کی ہے، سونےو کی حال ہے؟ تے میرے نبی آدھے نے صدیق میرا حال تا ٹھیک ہے، اپنی سنا کہ میں حالو بے حال ہو گئے۔ آدھا سونے کوئی گل نہیں ہے، اگر تسی ٹھیک ہو میں بھی ٹھیک ہوں، تانوں چوٹ لگی ہے مینوں بھی کچھ نہیں ہے، جدو میں تہاڈا سن لیا کہ تہاڈی طبیعت ٹھیک ہے تے میری پریشانیاں تے دکھ میرے دور ہو گئے نے۔ آدھے کیڑی ٹینشن سونے جفی پا لے تو رنی جا رہے نے۔ فرمایا سونےو مینوں اپنی چوٹاں دی انی تکلیف نہیں آئی، زخمی حالت دی انی تکلیف نہیں آئی جتنی تھوڑی جدائی دی مینوں تکلیف آئی۔ ہاں بڑے نبی آخری یار ایویں محبت کر لو، آج کوئی اٹھے جناب لعنتی بندہ اٹھے، آج کوئی بے ایمان اٹھے صدیق دی گستاخی کر دے تے شرم آندی نہیں ہے، حیا آندا نہیں ہے، نہ صدیق دی اسی جناب گستاخی نہیں ہون دیواں گے۔ جنہ نبی دی رکھوالی کیتی ہے، جنہ نبی دی پہرے داری کیتی ہے، جنہ نبی دے مال قربان کیتا ہے، جنہ نبی دے جان قربان کیتی ہے، جنہ نبی دے اولاد قربان کیتی ہے، جنہ نبی دے ماں باپ قربان کیتے نے، جنوں نبی دے جناب پیاریاں تے یاریاں نبی دے نال تین چیزاں بندہ نو محبوب ہوندیاں نے، او تینے چیزاں صدیق نے میرے نبی تو قربان کیتیاں نے۔ پہلی چیز مال بندے نو بڑا پیارا ہوندا، دوسری چیز جان بڑی پیاری ہوندی، تیسرے نمبر تے اولاد۔ تے صدیق دی جڑی ہستی ہے، صدیق آندے نے اللہ
اللہ مال میرا ہوے خرچ نبی دے ہو جاوے اولاد میری ہوے غلام نبی دی ہوے ہاں ہاں اللہ جان میری ہوے تے نبی تے قربان ہو جاوے جدو آئی نا ہجرت دی واری دسنا چاہنا کہ اولاد کی میں قربان کی تھی جدو ہجرت دی واری آئی نا مشرکین نو پتہ لگا کہ محمد مکہ چھڑ کے چلے گئے نے تے آ گئے نے صدیق دے دروازے تے ابو جہل آئے نے صدیق دا کے دروازہ کھڑکایا ہے جدو دروازہ کھلیا بیٹی اسما نکلی ہے ابو جہل آندا تیرا باپ کتے ہے آندے نے مینوں پتہ نہیں ہے آندے کیوں نہیں پتہ ہے زور دے انہاں تھپڑ ماریا ہے تھپڑ مارے اتنی زور دے نال کہ نال دیوار آئی دیوار دیا جٹا نکلی ہوئی آئی اے واڑی اڑی تے جناب چھکی کے کان پاٹ لیا خونا خون ہو گیا آدھا دس درہ باپ گتے اسما دیا نانا اگر میں دس دیوا میرا باپ گتے ہیں تے میرے نبی دی حفاظت کون کرے گا اگلا دن ہویا نا تے حضرت عثمان باپ کول گئی رپورٹ دے من واسطے کہ ابو جہل آیا تے آئین باپ دے کول گئیاں نے باپ دے کول گئیاں نے تے آدھے نے ابا جی ابو جہل آیا سی آدھے ہاں آیا سی تے کی ہویا ہے آدھے میرا پوچھدا سی اور سونے نبی دا پوچھدے آن فرمایا دسیا تا نہیں ہے جڑا اسما نے جملہ دیتا ترہی گوائے سبحان اللہ پڑھ جملہ دیوا اخیر ہوگی جملے تے اللہ دی قسم ہے جملے تے میری جیند جان قربان جڑا اسمان جملہ دیتا ہے اسمان دی ابا جی اگر میں تو ڈاکٹر سے اپنا پتا یا سونے نبی دا پتا دس دین دی تو مینوں صدیق دی بیٹی کنے آکھنا سی مینوں صدیق دی بیٹی کنے آکھنا سی دل نہ خوش کر دے ماں سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگ دے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگ دے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگ دے چمن رسالت دیا کا صدیق پروانہ لگ دے چمن رسالت دیا کا صدیق پروانہ لگ دے کافر کوڑوں جو نہیں ڈرتا سب تو پہلے کلمہ پڑھدا کافر کوڑوں جو نہیں ڈرتا سب تو پہلے کلمہ پڑھدا نظر نبوت دا صدیق پہلا نشانہ لگ دے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگ دے چمن رسالت دیا کا صدیق پروانہ لگ دے ہجرت دی شب غارت محض اللہ اکبر اللہ اکبر ہجرت دی شب غارت محض اللہ اکبر اللہ اکبر جولی صدیق دی نبوت جولی صدیق دی نبوت دا مہمان خانہ لگ دے جولی صدیق دی نبوت دا مہمان خانہ لگ دے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگ دے اسما بی بی تپڑ کھاوے اسما بی بی تپڑ کھاوے سائیں دے بارے کچھ نہ ڈساوے سائیں دے بارے کچھ نہ ڈساوے ابو جہل کے اسما دا انداز بہادرانہ لگ دے سید صدیق دا دیوانہ سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگ دے میرے نبی تے انہوں نے مال بھی قربان کیتا جان بھی قربان کیتی اولاد بھی قربان کیتی ہائی سلام واسطے اللہ نوے دوستی ہے سنگت اتنی پیاری لگی ہے ایک دن اللہ دنے جبریل جا کے میرے نبی نو کہہ دے ہر تھان تے صدیق نالے میدان وچ بھی صدیق نالے غار وچ بھی صدیق نالے گھر وچ بھی صدیق نالے جنگ وچ بھی صدیق نالے
सफर भी सिद्दीक नाल है, हजरत भी सिद्दीक नाल है। नबी ने अपनी तस्दीक सिद्दीक नूर के होया सी, जा जिबरील मेरे नबी नू जाके कह दे मैनू ये जोड़ी है संगत इतनी प्यारी लगी है, दुनिया ते भी सिद्दीक तेरे नाल होएगा, कब्र च भी तेरे नाल होएगा, हौज़े कौसर ते भी तेरे नाल होएगा, और जन्नत च भी तेरे नाल होएगा, हर थां ते तेरे नाल। ये संगत मैनू बड़ी प्यारी लगी है, ये जोड़ी मैनू बड़ी प्यारी लगी है, ये याराना मैनू बड़ा प्यारा लगे है, ये प्यारे दो यार मैनू बड़े प्यारे लगे ने। जाओ पूरी जिंदगी कट्ठे रहने, वफात होएगी, कब्रां कट्ठियां होणगियां, जदों हौज़े कौसर ते होवोगे याराने यार कट्ठे होणगे, कल जन्नत च जाओगे ते सिद्दीक भी मेरे नबी दे नाल इकट्ठे होणगे। आए कोई फोड़ना चाहे तो कौन फोड़े, रब ने इकट्ठा कर छड़िया है, कर लो जिस फोड़ना फोड़ लो, जब रब ने इकट्ठा कर छड़िया। सिद्दीक दा जवाब कायनात च मिलदा नहीं है, हर शह दीन इस्लाम ते कुर्बान कर दी। और जेडे गुलाम आ ना गरीब लोग, उस वक़्त गुलाम लोग जिन्हां कोल माल नहीं आ, पैसे जायदाद नहीं आए, जदों कलमा पढ़ के मुसलमान होते हैं तो मुशरकीन बड़े उन्हां ते जुल्म करते हैं, लेकिन सिद्दीक ने अपने माल दे नाल जाके गुलाम आजाद करवाया है, बिलाल बिन रबाह नू आजाद करवाया है, आमर बिन मुगीरा नू आजाद करवाया है, खब्बाब बिन अरत नू आजाद करवाया है, और बड़े सारे गुलाम ने जिन्हां नू सिद्दीक ने आजाद करवाया है। हाय मेरे प्यारे भाइयों, एक दिन मेरे नबी बैठे हुए ने, आते ने ऐसे हम जितना फायदा मैनू सिद्दीक दे माल ने दिता है, अजे तक किसी चीज और किसी माल ने दिता ही नहीं है। ग़ज़वा तबूक का टाइम आया तो मेरे नबी ने सवाल किया, सहाबा अपनी जान माल पेश करो, तो हज़रत उमर आंदन कि अज मैं सिद्दीक तू ना माल जित जाना है, माल भी अज मेरे को सिद्दीक नालों ज़्यादा है, माल देना इन दो हिस्से कर ले, एक हिस्सा घर रख लिया तो एक हिस्सा मेरे नबी के कदमां ते फिदा किया। हाँ जो मेरे नबी का कोड़ा इन्हें सुनियो की चीज़ लैके आयो, फरमाया घर का अद्धा माल लैके आया। जो सिद्दीक आए ने, सिद्दीक की लैके आया है, फरमाया सोने नबी जी सारा माल ले आया और मुहम्मद कदमां ते जान निसार कर दिता है। हज़रत उमर आंदे उदन तो मैंने यकीन हो गया कि सिद्दीक च मैं कभी भी नेकी तो नहीं वध सकांगा। सिद्दीक दा पहला ही नंबर है, हर लिहाज नाल नेकी च भी पहला नंबर है, इज्जत च भी पहला नंबर है, कुर्बानी च भी पहला नंबर है, नेकियां च भी पहला नंबर है, मदीने च भी पहला, हर थां ते नबी तो बाद सिद्दीक दा पहला नंबर है। कोई भी जुदा करना चाहे, कोई भी इज्जत घटाना चाहे, कोई भी कोई करना चाहे, सिद्दीक आला है, सिद्दीक पहला है, नबी दा यार है, कारे यार है, रफीक सोना है, हम सफर नबी है, नबी दी यारी सिद्दीक दी यारी पक्की यारी है। ये संगत जोड़ी रब नूं इन्नी पसंद आई है, दुनिया ते भी घराने जोड़ दिते, कल क़यामत वाले दिन भी सिद्दीक सिद्दीक होएगा, नबी नबी होएगा, उमर उमर होएगा। हर ताते अल्लाह ने अजमत मकाम दे नाल नवाज दिता। दुआ की करो अल्लाह सिद्दीक दी इज्जत करन दी तौफीक अता फरमा। इज्जत करोगे उनकी तो शान वध गई ना, तुसी की करना है, ये तो तुहाडी नेकी है, तुहाडी नसीब है, ये नसीब है तुहाडा, मुकद्दर चंगा है कि सिद्दीक नूं प्यारा मान लो। अल्लाह को दुआ है जो कुछ बयान किया अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।